گوجرانوالہ وچ بھلیکھا اخبار تے بھلیکھا ٹی وی دے بیورو آفس دی افتتاحی تقریب ہوئی، جیہدے وچ اہم مقامی شخصیات دے نال نال پنجابی دے منے پرمنے شاعر جان کشمیری تے پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں وی خصوصی طور تے شرکت کیتی۔ تقریب نال خطاب کردیاں ہویاں مقررین نے ماں بولی دی اہمیت بارے اپنے اپنے وچار سانجھے کیتے تے اپنے اپنے انداز نال پنجابی میڈیا گروپ دیاں ماں بولی دے پرچار واسطے کیتیاں جان والیاں کوششاں دی تعریف کیتی۔ 25 سال ہو گئے مسلسل بھلیکھا کڈھدے۔ میں وی سارا ماڑا موٹا کڈھدا رہنا واں۔ مینوں پتہ ہے کی کی اوکڑاں وچ آندیاں نیں، کی کی مشکلاں ہوندیاں نیں۔ لیکن بٹ صاحب دا حوصلہ ہے۔ ایہناں تے حملے وی ہوئے، جے میرے بھرا نے دسیا، حملے وی ہوئے، لیکن ایہناں دا ارادہ، اللہ تعالیٰ دا خاص کرم ایہناں تے رہیا، اج تک کم کر رہے نیں۔ ایس موقع تے پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں نے بھلیکھا دے ریزیڈنٹ ایڈیٹر عتیق انور راجہ ہوراں دیاں پیشہ ورانہ صلاحیتاں دی تعریف کیتی تے امید ظاہر کیتی کہ عتیق انور راجہ دی محنت تے جذبے نال گوجرانوالہ دے نال نال پورے پاکستان وچ پنجابی میڈیا گروپ تے ماں بولی دی شان تے مان وچ ضرور اضافہ ہووے گا۔ مینوں ایہہ یقین ہے کہ گوجرانوالے چ پنجابی دا پنیر بہت زیادہ ہے، اوہنوں اکٹھیا کرن دی لوڑ ہے۔ عتیق انور راجے چ ایہہ خاصیت موجود ہے کہ اوہ دوستاں نوں اکٹھا کرن دا فن جاندا ہے۔ اوہدے کول کمانڈو جیہے دوست موجود نیں جیہڑے کم کرن دا جذبہ رکھدے نیں۔ سو میں اس یقین نال اس گل دا اظہار کراں گا کہ اگلے دناں وچ گوجرانوالے چ بھلیکھے دا ناں اک اچھے انداز نال لیا جائے گا اور بھلیکھا تے پنجابی زبان اپنا مقام حاصل کر لین گے۔ عتیق انور راجہ ہوراں نے وی یقین دلایا کہ اوہ اپنی ٹیم دے نال مل کے بہترین کم کرن گے تے بھلیکھا تے پنجابی زبان دی خدمت وچ کوئی کسر نہیں چھڈن گے۔ اسیں پنجابی اپنی شناخت نوں، اپنے وجود نوں کیوں ایڈا ڈھلا سمجھدے آں؟ اپنے سر تے ساڈے اعتماد کیوں نہیں ہے؟ اسیں اپنا اعتماد واپس لینا ہے۔ اسیں اپنی گل کرنی ہے، اسیں ماں بولی دی گل کرنی ہے، اسیں اس دھرتی دی گل کرنی ہے، اسیں صوفیا دی گل کرنی ہے۔ بھلیکھا اخبار تے بھلیکھا ٹی وی پنجابیاں دے دلاں وچ گھر بنا چکیا ہے۔ ایہی وجہ ہے کہ ہن صحافت دے پیشے نال وابستہ سینئر لوک وی بھلیکھا تے پنجابی زبان دی خدمت واسطے میدان وچ اتر رہے نیں تے ہن اوہ ویلا دور نہیں نظر آندا جیہڑا پنجابی میڈیا گروپ دے چیئرمین دا خواب ہے۔ اچا کر کے میں جاواں گا جگ تے بول پنجابی دا، گھر گھر وجدا لوک سنن گے اک دن ڈھول پنجابی دا۔ کیمرہ ٹیم ذیشان بٹ تے نعمان دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، گوجرانوالہ۔